Welcome, خوش آمدید، جی آیاں نوں اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز۔ اج دی کہانی ہیگی، پنجابی دی مثال اے بھئی، کتی چوراں نال رلی اے۔ بھئی جدوں تسی سچے جے یا ہر اک ثبوت تہاڈے کول موجود اے، اوہدے باوجود تہاڈے خلاف فیصلہ آ جاوے تے یعنی کہ اگلی پارٹی دے نال جیہڑا جج وغیرہ ای رل جاوے تے اوتھے کہہ دیندا بندہ بھئی کتی چوراں نال رلی اے تے ہن میں کی کر سکنا؟ کہ جد جھوٹے بندے اک سائیڈ تے زیادہ ہون، اوہناں دی وی نہیں پرواہ، تے جد اک فیصلہ کرن والا وی اودھر ہو جائے نا، یا گھر دا وڈا وی اودھر ہو جاوے، تے کہندے نیں فیر بندے کتی چوراں نال رلی اے، ہن کی کر سکنے آں؟ تے اسے حوالے نال اج گل اے کہ قصائی دے کول نا اک بندہ مرغی لے کے چلا جاندا حلال کر کے، تے اوہنوں کہندا کہ بھئی ایہدی جیہڑے نیں کھل وغیرہ یا ایہدے پر وغیرہ لاہ کے، ایہنوں چنگی طرح بنا کے تے ایہنوں کٹ کٹ کے دے دے، بوٹیاں کر کے دے دے۔ تے اوہ آہندا ٹھیک اے۔ اوہ تھوڑی دیر نوں اوتھوں قاضی آ جاندا اے۔ قاضی ویہندا بھئی مرغی پئی اے دیسی۔ اوہ آہندا، یار، ایہہ مرغی مینوں دے دے۔ اوہنے، سر، کسے ہور بندے دی اے، توں ہالے ہن دے گیا تے بنا کے دینی اے۔ اوہنے آکھیا، یار، میں جدوں تینوں کہہ رہیا مرغی مینوں دے دے، توں اوہنوں کہیں مرغی اڈ گئی اے۔ اوہ کہندا، سرکار، بھئی مرغی حلال کر کے دے کے گیا تے میں اوہنوں کیویں کہہ داں بھئی حلال مرغی اڈ گئی اے، ذبح کیتی مرغی اڈ گئی اے۔ اوہنے، بس توں کہہ دئیں مرغی اڈ گئی اے تے مینوں مرغی دے، توں ایہہ بنا کے مینوں دے۔ اوہ آہندا، لے بھئی ہن بھئی ہن ایتھے گل شروع ہونی بھئی کتی چوراں نال رلی اے۔ ہن اوہ آہندا بھئی یار، جو وی ہوئے گا نا، بہتی توں بہتی کی ہوئے گی، میرے کول آ جائے گی گل یا کیس میرے کول آ جائے گا، میں ای فیصلہ کرنا اے تے توں مینوں دے گا۔ اوہ بھئی مرغی بنا بنو کے اوہنوں دے دیندا اے، اوہ لے جاندا اے۔ ہن اوہ بندہ آ جاندا اے بھئی جیہڑا مرغی دے کے گیا ہوندا اے۔ اوہ قصائی نوں کہندا بھئی لیاؤ جی گوشت جیہڑا میں دے گیا۔ اوہنے آکھیا، یار، مرغی تیری تے اڈ گئی اے۔ اوہنے آکھیا، بندہ بیوقوف، بھئی ذبح مرغی وی اڈ گئی اے؟ اوہنے آکھیا، یار، اڈ گئی، جدوں تینوں کہیا جی اڈ گئی اے تے اڈ گئی اے۔ اوہنے لے، اوہ بھئی توں توں میں میں تے تکرار شروع تے اک دوجے دے گلوں گریبان پھڑ لئے تے بھئی لڑائی شروع۔ لوکاں نے اوہنوں چھڈایا چھڈوایا۔ تے اوہناں بھئی انج کرو بھئی آ قاضی کول چلنے آں تے اوتھے فیصلہ ہوئے گا ایہدا۔ ہن جا رہے نیں تے قاضی، اوہ جیہڑا قصائی ہوندا اے، قصائی دے ہتھ چ چھری ہوندی تے جا رہے ہوندے نیں تے ویہندے نیں کی کہ دو بندے نا رستے چ لڑ رہے ہوندے نیں۔ اوہ دو بندیاں دے وچوں اک بندہ یہودی ہوندا اے تے اوہ قصائی کہندا بھئی چلو ایہناں نوں چھڈا دئیے۔ اوہ چھڈاندیاں چھڈاندیاں جیہڑا ہوندا اے نا یہودی، اوہدی اکھ چ وج جاندی چھری قصائی دے کولوں، اوہدی اکھ نکل جاندی اے۔ اوہ بھئی اوہدی اکھ نوں ملہم پٹی وغیرہ کراندے نیں دستی۔ تے اوہنے آکھیا بھئی ہن، اوہنے آکھیا بھئی ایہہ وی فیصلہ جیہڑا نا قاضی کول جائے گا۔ ہن جیہڑا قصائی ہوندا، سوچی پے جاندا بھئی لے بھئی اگے تے اک کیس سی، ہن دوجا اے تے ہن میں نہیں بچدا۔ بھئی چلو مرغی دا تے چلو کسے بہانے ہو جانا سی تے اکھ دا وی کیس پے گیا تے ہن میں نہیں بچدا۔ اوہ کی کردا اے کہ مسجد دے منار تے چڑھ جاندا اے۔ اوہ آہندا، میں خودکشی کر لینی تے میں مر ای جانا اے۔ اوہدے سن چڑھ کے تے بھئی تھلے عوام کھڑی ہو جاندی، اوہنوں منع منع کردی، لہٰذا اوہ نہیں سندا، اتوں چھال ماردا اے۔ اوہ ہونی قسمت اوہدی بھیڑی کہ تھلے اک بابا آ جاندا ہوندا، بزرگ آ جاندا اے۔ اوہ چھال اوہدے اتے وج جاندی تے بابا صاحب تھڑک جاندے نیں یا مر جاندے نیں۔ اوہنے آکھیا اگلی نال پچھلی ودھ گئی یا پچھلی نال اگلی ودھ گئی۔ اوہنے لو جی، اگے تے اک دو کیس سی، ہن تیجا وی پے گیا، ہن تے اوہدا وی کیس پے گیا۔ اوہ منڈے دا باپ، جیہڑا بابا سی نا، اوہدا منڈا وی اوتھے، ربی اوتھے کھڑا ہوندا اے۔ اوہ بھئی اوہنوں گریبان توں پھڑ لیندے نیں۔ اوہ آہندے، چلو جی بھائی، ایہہ وی فیصلہ جیہڑا نا، ایہہ قاضی کول ای ہوئے گا۔ قاضی کول چلے جاندے نیں۔ قاضی کول جس ٹائم عوام اکٹھی ہو جاندی فیصلہ سنن واسطے، اوہنے آکھیا، اک اک کر کے دسو، میں تہاڈا فیصلہ کرنا۔ پہلے مرغی والا آندا اے۔ اوہنے، ویکھو جی، میں مرغی ایہنوں دتی بنان واسطے، بھئی ایہدیاں بوٹیاں وغیرہ یا گوشت بنا دے، تے میں گیا واں تے آہندا جی مرغی اڈ گئی اے۔ بھلا ذبح کیتی ہوئی مرغی وی اڈدی اے؟ اوہنے ٹھیک ہو گیا۔ اوہنے آکھیا، مینوں توں ایہہ دس، توں مسلمان ایں؟ اوہنے آکھیا، جی الحمدللہ۔ اوہنے آکھیا، فیر اللہ تے یقین اے تیرا؟ اوہنے آکھیا، جی بالکل۔ اوہنے، اوہ چاہوے، جیہنوں چاہوے زندہ کر دے، جیہنوں چاہوے مار دوے، جیہنوں چاہوے ذبح کیتی نوں اٹھا کے تے ٹور پھیر دوے، ایہہ چیز توں مننا ایں؟ ہن اوتھے منکر تاں نہیں سی ہو سکدا۔ اوہنے آکھیا، جی بے شک میں مننا۔ اوہنے، چلو ٹھیک اے، تیرا فیصلہ ہو گیا فیر، جے توں مننا فیر تیری مرغی اڈ گئی اے۔ اوہ بھئی سائیڈ تے ہو جاندا اے۔ ہن دوسرا آ جاندا اے جی، اکھ جیہدی نکلی ہوندی اے۔ اوہنے جی لڑائی ہوندی اے، ایہنے چھڈایا تے میری اکھ کڈھ دتی اے۔ اوہنے آکھیا تہاڈی، یہودی ہوندا، اوہنے آکھیا تہاڈی روایات دے مطابق دو چوں تسی اک کر سکدے، یعنی کہ اگر 100 دے وچوں تسی 50% آپدا بدلہ لے سکدے جے، کہ ادھا بدلہ تسی لے سکدے جے۔ تے لہٰذا انج اے کہ اوہ تیری دوجی اکھ وی کڈھدا اے تے توں اوہدی فیر اک اکھ کڈھ دئیں۔ اگر تیریاں دو نکلدیاں اے تے فیر توں اوہدی اک اکھ کڈھ سکنا ایں۔ تے تیرا ایہہ وے بھئی اوہ تیری دوجی اکھ وی کڈھدا اے تے توں فیر اوہدی اک اکھ کڈھ دئیں، تیرا بدلہ پورا ہو جائے گا، تیرے حق چ فیصلہ اے۔ اوہنے کہیا، لو جی چلو اک نال تے میں کوئی ویکھنا ووکھنا پیا تے دوویں کڈھا کے تے اوس فیصلے نوں میں کی کرنا وی ایہناں لگا پھراں۔ اوہنے، بھا جی، میں وی ایہنوں معاف کیتا، میں نہیں ایہدے کولوں بدلہ لیندا۔ اگے آ جاندا جی اوہ منڈا جیہدا پیو اوہدے تھلے آ کے مریا ہوندا اے۔ اوہنے آکھیا، دیکھ وی جوانا، وی کی ایہنے نشانہ بنھ کے تیرے پیو تے ماریا سی یا بابے تے ڈگا اے؟ لہٰذا ایہدا ایہہ فیصلہ اے کہ توں وی بھئی اوتھے چڑھ جا، ایہنوں کھلارنے آں تھلے تے توں ایہدے اتے چھال مار، ایہہ مر جائے گا، تیرا وی فیصلہ پورا ہو جائے گا یا تیرے حق چ فیصلہ اے۔ اوہنے آکھیا، جی میں اتے چڑھاں، ایہہ ماڑا جیہا تھلوں ادھر ادھر ہو جاوے تے مینوں کوئی میرے حق چ فیصلہ ہووے نہ ہووے، لیکن لہٰذا بھاویں میں مر جاواں۔ اوہنے آکھیا وی اوہنے کوئی تیرے پیو تے کوئی سدھی نشانہ بنھ کے تے نہیں چھال ماری، اوہنے تے اک چھال ماری تے تیرے بڈھا تھلے آ گیا، تے لہٰذا تیرے حق چ فیصلہ، توں پئی ایہدے تے چھال مار، ایہہ مر جائے گا۔ اوہنے آکھیا، نہیں جی، ایہہ جے ماڑا جیہا آسے پاسے ہو جائے تے میں گیا۔ تے لہٰذا جی اوہ وی کہندا کہ بھائی میں ایہنوں معاف کیتا۔ تے ایہہ گل سنان دا مقصد اے وی کتی چوراں نال رلی اے کہ ہن قاضی جیہڑا سی، اوہنے تے اوہدے حق چ فیصلہ کرنا سی، مرغی کھادی سی، وی اوہدے کول مرغی لے کے آیا سی۔ ہن اوہناں نوں کی پتہ کہ وچلی گل کی اے۔ تے جدوں چوکیدار ہی رل جاوے چوراں نال، تے اوتھے فیر مدعی کی کرے؟ ایہہ سی اج دی کہانی، اج دا ٹاپک۔ امید اے کہ تہانوں چنگی لگی ہوئے گی۔ تے نیکسٹ ویڈیو وچ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تد واسطے مینوں دیو اجازت۔ اللہ نگہبان۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔